ربك حتى يأتيك اليقين. اللہ فرماندے نے اپنے رب دی عبادت کرنی ہے حتی یاتیک الیقین، جنی دیر تک جسم دے اندر جانے، حتی یاتیک الیقین، جنی دیر تک بندے دے جسم دے اندر خون گردش کر رہے آئے. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جنی دیر تک ہاتھوں دے اندر حرکت موجود ہے. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جنی دیر تک اکھاں دے اندر بصارت موجود ہے. کنے کو دیر؟ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جنی دیر تک زبان دے اندر تکلم موجود ہے. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جنی کو دیر تواڈے کنا دے اندر قوت سماعت موجود ہے. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، اپنے رب دی عبادت کرنی ہے جنی دیر تک جے دل دے اندر دھڑکن موجود ہے. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جنی دیر تک تیرے جسم دے اندر خون دی گردش موجود ہے. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جنی دیر تک جسم دے اندر جانے، منہ دے اندر زبانے، عبادت کرنی ہے میں رب دی. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، او بندیا میری عبادت کرنی ہے جنی. اللہم انفعنی بما علمتنی وعلمنی ما ينفعنی وزدنی علما. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وقال النبي صلى الله عليه وسلم لا تختصوا ليلة الجمعة بقيام من بين الليالي ولا تختصوا يوم الجمعة بصيام من بين الأيام. حمداں ثناواں کبریائیاں یکتائیاں تنہائیاں اللہ احکم الحاکمین دی ذات واسطے جو اللہ پوری کائنات دا مشکل کشا حاجت روا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید ہے. درود و سلام
آقائے کائنات، امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے نے۔ حضرات محترم، اللہ رب العزت دا نہایت فضل و کرم ہے اور اس مالک دی توفیق خاص دے نال اج اسی اس مقام تے جمع ہوئے ہاں۔ اللہ رب العالمین دے کولوں دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین ساڈا ساریاں دا اس مقام تے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے، اور میرے سمیت جو کچھ سنیا سنایا جائے اللہ رب العالمین سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، ماہ شعبان دا آغاز ہو چکے ہیں اور انشاءاللہ تعالی میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر ماہ شعبان دی فضیلت دے حوالے دے نال چند ایک باتاں بیان کرنا چاہنا وا۔ حضرات محترم، قرآن پاک دی جیڑی آیت مبارکہ میں اس وقت تساں احباب دے سامنے تلاوت کیتی، اس آیت مبارکہ دے اندر اللہ رب العالمین نے انسان دی زندگی دی، انسان دی تخلیق دا مقصد بیان فرمایا کہ کائنات دے لوگوں میں انسان نو کس وجہ تو پیدا کیتا ہے، کس واسطے پیدا کیتا ہے۔ جس وقت اللہ رب العالمین نے حضرت انسان نو بنان دا ارادہ فرمایا تو اللہ رب العالمین نے سارے فرشتیاں نو اکٹھیاں کیتا، تو اللہ فرماندے نے کہ ہے میرے فرشتیو، میں دنیا تے انسان نو بنا لگا، زمین تے ایک خلیفہ اور جانشین بنا لگا۔ اللہ فرماندے نے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ انی جاعل فی الارض خلیفہ، جس وقت اللہ نے فرشتے نو اس بات تو آگاہ کیتا تو فرشتے جواب دیندے نے تے کی کہندے نے، قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، کہ اے اللہ تو انسان دے بنا لگے، وہ دنیا تے رہ کے خون ریزی کرے گا، قتل و غارت کرے گا، وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اے اللہ اسی تھوڑے یا تیری عبادت کرنے واسطے، اسی تھوڑے ہاں تیریاں تسبیحات بیان کرنے واسطے، تیریاں پاکیزگیاں بیان کرنے واسطے۔ فرشتیاں دے انہاں الفاظ تو سمجھ اے ہوندی ہے، پتہ اے چلدا ہے
کہ اللہ نے انسان نو بنان دا جڑا مقصد رکھیا ہے وہ ہے اپنی عبادت. جڑی خطبے دے اندر میں آیت مبارکہ پڑھی ہے اس دے اندر بھی اللہ نے واضح الفاظ دے اندر اس بات دی وضاحت بیان فرمائی ہے اور فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. فرمایا کائنات دے لوگوں میں انسان نو بنایا ہے جناں نو بنایا ہے. جناں تے انساناں نو بنان دا مقصد ایک ہی ہے, ریزن ایک ہی ہے. او مقصد کی ہے, اس وجہ کی ہے, او وجہ اے ہے الا لیعبدون کہ او میری عبادت کرن. تو حضرات محترم جس مقصد واسطے اسی دنیا تے آئے ہاں, جس مقصد واسطے سانو پیدا کیتا گیا ہے, اگر اسی دیکھیے کیا اسی وہ مقصد پورا کر رہے ہیں کہ نہیں. اگر اسی دیکھیے نظر دوڑائیے تو اسی اس مقصد دا ذرہ برابر بھی حق ادا نہیں کر رہے. اللہ فرماندے نے میں عبادت واسطے پیدا کیتا ہے. ہن سوال پیدا ہوندا ہے کہ عبادت کدوں کرنی ہے, کس ٹائم کرنی ہے, کس گھڑی دے اندر کرنی ہے, کس دن کرنی ہے, صبح کرنی ہے, شام کرنی ہے, اندھیرے چ کرنی ہے یا سویرے چ کرنی ہے. عبادت دا کوئی ٹائم بھی تے ہونا چاہیے نا, کوئی وقت بھی تے مقرر ہونا چاہیے. اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس سوال دا جواب دیتا ہے. اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے. آؤ ذرا اللہ دے قرآن تے توجہ کرنا, غور کر دے جانا ذرا. اللہ تعالی دے محبوب پیغمبر رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب اپنی زبان نبوت دے وچوں اعلان کر کے کہہ دیو. اللہ فرماندے نے فسبح بحمد ربک وکن من الساجدین واعبد ربک حتی یأتیک الیقین. اللہ فرماندے نے کائنات دے لوگوں عبادت کرنی ہے میں رب دی, سر جھکانا ہے میرے سامنے, ذکر و اذکار کرنا ہے میرا کرنا ہے, یاد میری دے وچ رہنا ہے, اللہ دی عبادت کرنی ہے. اللہ اے تے دسو نا عبادت کنی کو کرنی ہے, کنی کو دیر کرنی ہے, کس وقت کرنی ہے, صبح دے وقت یا رات دے وقت. اللہ فرماندے نے فسبح بحمد ربک, اور لوگوں اپنے رب دیاں تسبیحات بیان کرنیاں نے, اپنے رب دیاں حمداں تے ثناواں بیان کرنیاں نے. وَكُن مِّنَ السَّاجِدِينَ, تے سجدے کرن والیاں لوگاں دے نال شامل ہو جانا ہے. اگے فرمایا, اگے اللہ سوال دا جواب دے رہے نے وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. اللہ فرماندے نے اپنے رب دی عبادت کرنی ہے حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ, جنی دیر تک جسم دے اندر جانے, حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ, جنی دیر تک بندے دے جسم دے اندر خون گردش کر رہے آئے. وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ, جنی دیر تک ہتھاں دے اندر حرکت موجود ہے. وَاعْبُدْ رَبَّكَ
ربک حتی یاتیک الیقین، جنی دیر تک اکھاں دے اندر بصارت موجود ہے، کنے کو دیر، وعبد ربک حتی یاتیک الیقین، جنی دیر تک زبان دے اندر تکلم موجود ہے، وعبد ربک حتی یاتیک الیقین، جنی کو دیر تواڈے کنا دے اندر قوت سماعت موجود ہے، وعبد ربک حتی یاتیک الیقین، اپنے رب دی عبادت کرنی ہے جنی دیر تک جے دل دے اندر دھڑکن موجود ہے، وعبد ربک حتی یاتیک الیقین، جنی دیر تک تیرے جسم دے اندر خون دی گردش موجود ہے، وعبد ربک حتی یاتیک الیقین، جنی دیر تک جسم دے اندر جانے، منہ دے اندر زبانے، عبادت کرنی ہے میں رب دی، وعبد ربک حتی یاتیک الیقین، او بندیا میری عبادت کرنی ہے جنی دیر تک موت دا پیغام نہ آ جاوے، وعبد ربک حتی یاتیک الیقین، اپنی زندگی دے آخری سانس تک میں رب دی عبادت کرنی ہے، میں رب دے اگے سر نو جھکانا ہے، میں رب دے کولوں منگنا ہے، میں رب دا ذکر کرنا ہے، میں رب دی یاد دے وچ رہنا ہے، میرا اگے سر جھکانا ہے، میری عبادت کرنی ہے۔ حضرات محترم، انسان دی پیدائش دا مقصد اللہ دی عبادت کرنا ہے، اللہ دے اگے سر نو جھکانا ہے، اپنے رب دے کولوں منگنا ہے، اپنے رب دی یاد دے وچ رہنا ہے، انسان دی پیدائش دا مقصد ہے۔ اگر بندہ اپنے رب دی عبادت کرے گا، اگر بندہ اپنے رب دی یاد دے وچ رہے گا، اگر بندہ اپنے رب دے اگر سر جھکائے گا، حضرات محترم ایسا بندہ کامیاب ہے، کامیابی ایسے بندے دا مقدر بن جائے گی۔ اور حضرات محترم ایک بندہ ہے وہ دنیا تے رہ کر کے دنیا دیاں ساریاں آسائشاں اکٹھیاں کر رہے آئے، دنیا تے رہ کر کے دنیا دیاں ساریاں سہولتاں اس بندے دے کول موجود نے، دنیا تے رہ کر کے اس بندے نے گاڑی تے بنگلہ بھی بنا لیا، دنیا تے رہ کر کے وہ بندے دے کول اے جناب مربے بھی موجود نے، بندے دے کول بینک بیلنس بھی موجود ہے، بندے دے کول پراپرٹی بھی موجود ہے، بندے دے کول دنیا دی ہر دولت موجود ہے، یہ سارا کچھ ہون دے باوجود بندہ سمجھدا میں کامیاب، میرے کول ہر چیز موجود ہے، دنیا دی ہر دولت میرے کول موجود ہے، دنیا دی ہر آسائش میرے کول موجود ہے، لہذا میں کامیاب ہو گیا۔ حضرات محترم اے لوگ اس چیز نو کامیابی نہ سمجھن، کامیابی اس چیز دا نام نہیں، بلکہ کامیابی اے وے کہ بندہ دنیا تے آ کر کے اپنے رب دی عبادت کرے، اپنے رب دے اگے سر نو جھکائے۔ حضرات محترم ذرا توجہ کرنا، غور کر دے جانا ذرا، آج دنیا تے رہ کر کے ایک تے لوگ اللہ دی عبادتوں تو غافل نے، ایک تے لوگ جڑے نے دنیا تے رہ کر کے اپنے رب نو بھلی بیٹھے نے، اور دوسرا لوگاں نے انہاں دے دلاں دے اندر اس چیز نو بٹھا دیتا ہے، اس بات دا انہاں دے اندر اس چیز نو بٹھایا ہے کہ دنیا تے رہ کر کے سال دے اندر تسی ایک دو دن دی عبادت کر لو، ایک دو دن
بندہ قیام کر لو، ایک دو راتاں تسی شبے بیداری کر لو، ایک دو راتاں تسی جناب قیام کر لو، دن دے وقت دو چار دنوں دے روزے رکھ لو، پھر پورا سال عبادت دی ضرورت نہیں، دنیا اور آخرت دی کامیابی واسطے اے دو چار دن ہی کافی نے۔ اے لوگاں نے دلاں دے اندر گھل بٹھا دیتی ہے۔ حضرات محترم جناب والا اے دناں نو مختص کر کے، اے دناں نو خاص کر کے، دناں نو مقرر کر کے، دناں نو جناب متعین کر کے عبادت کرنا، اس چیز تو اللہ دے پیغمبر نے منع فرمایا ہے۔ اے چند ایک راتاں جڑیاں مقرر کر دتیاں گئیاں نے، جنہاں دا شریعت دے اندر کوئی ثبوت ہی کوئی نہیں، جنہاں دا میرے نبی دے کولوں کوئی جناب والا کوئی حدیث بھی موجود کوئی نہیں، جنہاں دا ثبوت دین دے اندر ہے ہی کوئی نہیں، ایسیاں چند ایک راتاں دے بارے اے جناب والا ٹی وی چینل اخبارات دے ذریعے اے جناب دنیا تے نشر کیتا جاندا ہے، انہاں راتاں دی فضیلت نو بیان کیتا جاندا ہے، اور اے دسیا جاندا ہے اگر انہاں راتاں دے اندر اگر بندہ عبادت کرے گا تے پھر انہوں عبادت دی ضرورت ہی نہیں پوے گی۔ اللہ فرماندے نے وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، زندگی دے آخری سانس تک اللہ کی عبادت کرنی ہے۔ ادھر لوگوں نے کہہ دیتا ہے چند ایک راتاں عبادت کر لئیے، چند ایک روزے رکھ لئیے تے بندہ کامیاب ہے۔ حضرات محترم خود میرے پیغمبر دی عادت مبارکہ، میرے پیغمبر دا دنیا تے رہن دا طریقہ اور سلیقہ اے ہے کہ حضرات محترم میرے پیغمبر ہر روز اللہ دی عبادت کرنے والے، ہر وقت اپنے رب دی عبادت دے اندر مصروف، ہر وقت اپنے رب دی یاد دے اندر رہنے والے میرے پیغمبر، میرے محبوب پیغمبر علیہ السلام اللہ دے سامنے قیام بھی کر دے، اللہ دے سامنے رو رو کر کے دعاواں بھی کر دے، اپنے رب دا ذکر بھی کر دے۔ میرے پیغمبر اپنے رب دی عبادت دے اندر اتنا لمبا قیام کر دے، نم سیدہ حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کائنات دے لوگوں میرے پیغمبر اللہ دی اتنی عبادت کر دے، اپنے رب دے سامنے اتنا لمبا قیام کیتا کر دے کہ میرے پیغمبر دے پاؤں مبارک اے پھٹنے شروع ہو جاندے، انہاں دے اندر اے جناب پھٹنے شروع ہو جاندے۔ اور حضرت سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ لوگوں نبی پاک اتنا لمبا قیام کیتا کر دے، پاؤں مبارک دے اندر ورم بن جاندے۔ اسی پوچھے اللہ دے پیغمبر تسی اتنا لمبا قیام کیوں کر دے جے؟ اللہ نے تواڈی اگلی پچھلے ساری زندگی دیاں خطاواں معاف کیتیاں نے، ساری زندگی دے گناہ معاف کر دیتے نے، پھر بھی تسی اتنا لمبا قیام کر دے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا افلا اکون عبدا شکورا، اے میرے صحابہ ایت دسو کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بن جاواں؟ حضرات محترم اس حدیث تو پتہ اے چلے آئے، پہلی حدیث تو پتہ اے چلے آئے کہ نبی پاک نے اے جناب دن نو خاص کر کے عبادت تو منع فرمایا ہے، فرمایا لا تختصو لیلۃ الجمعۃ بقیام من بین اللیالی ولا تختصو یوم الجمعۃ بصیام من بین الایام، فرمایا لوگ راتاں دے وچوں کسے رات نو خاص کر کے عبادت نہیں کرنی، جویں جمعے دے دن نو بندہ خاص کر لیندا ہے کہ میں جمعے دی رات نو قیام کرنا ہے، کیوں جمعے دا دن بڑا افضل ہے، اے جمعے دا دن بڑی فضیلت والا ہے، اور جمعے دے دن دا روزہ رکھنا خاص کر کے جمعے دے دن نو خاص کر کے اس دے اندر روزہ رکھنا، اس چیز تو نبی پاک نے منع فرمایا ہے، اور نبی پاک تے
ہر وقت اللہ دی عبادت کر دینے، ہر وقت اپنے رب دی عبادت دے اندر مصروف نے۔ حضرات محترم، نبی پاک فرماندے نے افلا اکون عبدا شکورا، اوے کائنات دے لوگو مینوں اے تے دسو کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بن جاواں، کیا میں اپنے رب دا شکر گزار نہ بن جاواں؟ اس واسطے حضرات محترم دل دے اندر ایک گل نہیں رکھنی کہ اسی جناب جمعے دا روزہ رکھاں گے، اسی رات دا قیام کران گے، فلاں دن دا فلاں رات دا قیام۔ نبی پاک نے اس چیز تو منع فرمایا ہے، اور نبی پاک دے ایک دوسری حدیث دے اندر آندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر بندہ روٹین دے مطابق روزے رکھ رہا ہوئے، اگر بندے دی روٹین ہوئے اور رات دے وقت اٹھ کر کے قیام کردا ہوئے، اس چیز دے اندر کوئی حرج نہیں، وہ بندہ رکھ سکتا ہے۔ لیکن جس بندے نے کدی روزہ رکھے نہ ہوئے اور جناب وہ دن نو خاص کر لوے کہ فلاں دن دا روزہ رکھاں گا، اس چیز تو اللہ دے پیغمبر نے منع فرمایا ہے۔ اور جناب والا او نظر توجہ کرنا، غور کر دے چھا نظر اے ہن اے جناب والا ماہ شعبان دا مہینہ جا رہا ہے، اے ماہ شعبان دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم سب تو زیادہ جس چیز دا اہتمام کر دے، میرے پیغمبر سب تو زیادہ جس چیز دا اہتمام کر دے، جیڑی عبادت سب تو زیادہ کی جان والی ہے، وہ میرے پیغمبر اس دے اندر روزے رکھیا کر دے، اس دے اندر روزہ رکھ کے اپنے اللہ دی عبادت کیتا کر دے۔ حضرت سیدہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، اور کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم جس وقت شعبان دا مہینہ شروع ہو جاندا، جس وقت شعبان دے مہینے دا آغاز ہو جاندا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اس مہینے دے اندر روزے رکھیا کر دے، روزیاں دا اہتمام کیتا کر دے، روزیاں تو اس مہینے دے اندر سب تو زیادہ روزے رکھیا کر دے۔ دوسری حدیث دے اندر آندا ہے حضرت سیدہ ماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم رمضان دے علاوہ سب تو زیادہ شعبان دے مہینے دے اندر روزے رکھیا کر دے۔ اور ایک اور حدیث دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم اس شعبان دے مہینے دے اندر سے اتنے روزے رکھیا کر دے، اتنے روزے رکھیا کر دے، اسی یہ سمجھ دے کہ شاید کہ اللہ دے پیغمبر روزہ نہیں چھڑن گے، پھر جدو نبی پاک روزہ چھڑ دیں دے اسی سمجھ دے کہ شاید آئندہ روزے نہیں رکھن گے، حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم روزے رکھ دے بھی نے تے روزے چھڑ دے بھی نے۔ حضرات محترم لیکن اس مہینے دے اندر نبی پاک نے رمضان تو علاوہ جس مہینے دے اندر سب تو زیادہ روزے رکھے نے، سب تو زیادہ جس مہینے دے اندر روزیاں دا اہتمام کیتا ہے وہ شعبان دا مہینہ ہے، شعبان دے مہینے دے اندر سب تو زیادہ روزے رکھ دے۔ اور حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم 2 مہینیاں دے مسلسل روزے رکھیا کر دے، سال دے مہینیاں دے اندروں کسے مہینے دے اندر نبی پاک اتنے روزے نہیں رکھ دے، سلا شعبان و رمضان، سوائے شعبان دے اور رمضان دے، اے شعبان تے رمضان دے مہینے دے اندر نبی پاک روزیاں دا اہتمام سب تو زیادہ کر دے۔ دوسرے مہینیاں دی بنسبت حضرات محترم آؤ نبی پاک دے طریقے تے چلیے نا، آؤ نبی پاک دے طریقے نو اپنائیے نا، آؤ نبی پاک دے اے طریقے دے مطابق زندگی گزاریے۔ سانو او کام کرنا چاہیے جڑا نبی پاک تو ثابت ہے، سانو اس کام تے عمل کرنا چاہیے جس کام تے نبی پاک نے مہر لگائی ہے، سانو اس حدیث تے عمل کرنا پوے گا، چاہے ذہن دے اندر آئے یا نہ آئے، چاہے اس نو دل
تسلیم کرے یا نہ کرے، اگر نبی پاک تو حدیث ثابت ساڈے کول آ گئی ہے، سانو اس نو قبول کرنا چاہیے، او دے تے عمل کرنا چاہیے، اور جیڑی گل نبی پاک دی حدیث تو ہٹ کے آ جاوے، نبی پاک دے طریقے تو ہٹ کے آ جاوے، او چاہے کتنی اچھی کیوں نہ ہوئے، او جناب والا کتنی اعلیٰ نظر کیوں نہ آندی ہوئے، کتنا اعلیٰ عمل کیوں نہ ہوئے، اگر نبی پاک تو ثابت نہیں تے پھر چاہے جو مرضی کر لو، او دین دا حصہ نہیں بن سکدے، او دین نہیں بن سکدے، کیونکہ دین اوے جڑا نبی پاک نے دس چھڑیا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، حضرت جابر اس حدیث تے راوی نے فرماندے نے، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، اور کائنات دے لوگوں، بہترین بات اللہ دے قرآن دی بات ہے، بہترین گل اللہ دے قرآن دی گل ہے، اور بہترین طریقہ جناب محمد صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے، بہترین طریقہ میرے محبوب پیغمبر علیہ السلام دا طریقہ ہے، لہذا جو دین نبی پاک نے بیان کیتا ہے، سانو اس دین تے عمل کرنا چاہیے، اس تو ہٹ کے کوئی دین کوئی چیز دین دے اندر داخل نہیں کرنی چاہیے۔ حضرات محترم، آؤ نظر توجہ کرنا، غور کر دے جانا ذرا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا گیا، نبی پاک دے کولوں پوچھیا گیا، اے اللہ دے پیغمبر، تسی سب تو زیادہ شعبان دے مہینے دے اندر روزے رکھ دے جے، اس دی وجہ کی ہے؟ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا، میں شعبان دے مہینے دے اندر سب تو زیادہ روزے اس وجہ تو رکھنا وا، سب تو زیادہ روزے رکھن دی وجہ اے وے کہ اس مہینے دے اندر بندے دے اعمال اللہ دے ہاں اٹھائے جاندے نے، بندے دیاں نیکیاں اللہ دے ہاں اٹھائیاں جاندیاں نے، اللہ دے کول بندے دیاں نیکیاں فرشتے لے کر کے جاندے نے۔ میں اے چاہنا وا جدوں میریاں نیکیاں میرے اعمال اٹھائے جان، میرے اعمال جدوں رب دے سامنے پیش کیتے جان تے میں روزے دی حالت دے اندر ہوواں۔ حضرات محترم، ذرا ہن انہاں حدیثاں تو اندازہ لگائیے، ذرا انہاں حدیثاں نو اپنے سامنے رکھیے، قرآن اور حدیث دی روشنی دے اندر فیصلہ تساں کرنا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عبادت واسطے کوئی دن مقرر کیتا ہوئے، نبی پاک نے عبادت واسطے کوئی رات مقرر کیتی ہوئے، حالانکہ اس چیز تو نبی پاک نے منع فرمایا ہے، اس چیز تو نبی پاک نے روک دیتا ہے کہ تسی خاص نہیں کرنا کسے ایک دن نو، تسی خاص نہیں کرنا کسے ایک رات نو۔ اج لوگاں نے اے جناب دین دے اندر نویاں نویاں رسماں بنا لیاں نے، لوگاں نے دین دے اندر نویاں نویاں من گڑت روایات شروع کر دتیاں نے، لوگاں نے نہیں اے جناب دین دے اندر جو ایجاد کیتیاں گئیاں حدیث نے انہاں تے عمل کرنا شروع کر دیتا ہے۔ حضرات محترم، نبی پاک دا حکم ہے کہ اللہ نے قرآن دے اندر اس چیز دا فیصلہ کیتا ہے، وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، زندگی دے آخری سانس تک اللہ دی عبادت کرنی ہے، جنی دیر تک موت نہیں ہونی اپنے رب دی عبادت دے اندر وقت گزارنا ہے۔ لیکن مولویاں نے انہاں جناب لوگاں نو دین تو انجی غافل کر دیتا ہے، لوگاں نو دین تو انجی دور کر دیتا ہے، اساں کدی پوچھیا نہیں، جو سانو دس دیتا گیا ہے وہ تے عمل کرنا شروع کر دیتا ہے، جو سانو دسیا گیا ہے اساں او دے پیچھے چل پینا ہے۔ حضرات
حضرات محترم یہ نہیں پوچھیا کہ جڑی حدیث بیان کی جا رہی ہے کیا نبی پاک تو ثابت ہے کہ کوئی نہ، یہ جڑی حدیث تسی دس رہے ہو کیا یہ نبی پاک دا طریقہ بھی ہے کہ کوئی نہ، یہ حدیث جڑی بیان کی جا رہی ہے کیا یہ نبی پاک دی سنت تو ثابت ہے کہ کوئی نہ، اگر ثابت ہے تو اس نو قبول کر، اگر سنت تو ثابت نہیں تو اس مولوی دا گربان پڑنا جڑا کہندا ہے کہ اے دین ہے، اگر دین تو ثابت نہیں تے مولوی نو اس چیز دی پوچھ کیوں نہیں ہوئے گی؟ ضرور ہوئے گی، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جڑا بندہ جان بوجھ کے کوئی ایسی حدیث میرے ول منسوخ کرے جڑی حدیث میرے تو ثابت نہیں، جس حدیث نو میں بیان نہیں کیتا، وہ بندہ اگر کہے گا یہ نبی پاک نے حدیث بیان کیتی ہے مقعدہ من النار، ایسے بندے دا ٹھکانہ جہنم دے اندر ہوئے گا۔ جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرف جھوٹی روایت جڑی ہے من گھڑت روایت موضوع روایت نبی پاک کی طرف منسوخ کر کے کہے گا کہ اے نبی پاک نے بیان کیتی ہے اور نبی پاک نے بیان نہیں کیتی، ایسا بندہ جہنم دے اندر جائے گا۔ حضرات محترم سانو کام او کرنا چاہیے جس سے نبی پاک نے مور لگائی ہے، جڑا نبی پاک نے اپنی حدیث مبارکہ دے اندر بیان فرمایا ہے اور اللہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن پاک دے اندر بیان فرمایا ہے۔ اللہ نے جڑا حکم نازل کیتا ہے وہ اے ہوئی ہے کہ آخری دم تک عبادت کرنی ہے، اے نہیں کہ 2-4 دن شب بیداری کر لئیے، 2-4 دن روزے رکھ لئیے پھر پوری زندگی عبادت دی ضرورت نہیں، ایسی کوئی گل نہیں، ایسی کوئی حدیث نبی پاک تو ثابت نہیں، ایسی روایات جھوٹیاں نے من گڑت نے، ایسی روایات دا دین دے نال شریعت دے نال کوئی تعلق نہیں، نہ نبی پاک تو بیان کیتیاں گیا نے۔ دعا ہے جو کچھ بیان کیتا ہے میرے سمیت اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔